حج سارے تے فرض تھا ہے، نماز دی اہمیت دے بارے، حج سارے تے فرض تھا ہے نا، اللہ نے حکم نازل کیتے حج فرض تھی گئے، زمین تے فرض تھا، کتا زمین تے حکم آ گئے فرض تھی گئے، زکاة فرض تھا، یہ اللہ نے آسمان تو زمین تے حکم نازل کیتے سارے تے فرض تھی گئے، اور ایویں روزہ جنا سارے تے فرض کیتے اللہ تبارک و تعالیٰ قرآن دی آیت مبارکہ زمین تے لئیے اللہ تبارک و تعالیٰ نے سارے تے فرض کر چھوڑے، لیکن یاد رکھے جنا نماز تیرے تے میرے تے فرض تے یہ رب نے زمین تے نہیں، رب نے اپنے محبوب کو آسمان تے سر کے دیتا ہے، نہیں سمجھے؟ اے نماز اتنی اہمیت علی ہے کہ سارے احکامات حج، روزہ اور زکاة اے سارے آئین زمین تے انہاں دے حکم نازل تھائیں، لیکن نماز اتنی اہمیت علی ہے رب نے زمین تے بھیجنا ایدہ حکم بھیجنا گوارا نہیں، فرمائے محبوب اے ایویں عام گال نہیں، اے کہہ کو میں دیندہ رہنا، اے او تحفہ ہے جیری تیری امت کو دیساں، جنہ تو میرے کو لاسے میرا دیدار کرے سے اے معراج بڑھوے سی، تو جرا نماز پڑھ سی او بندہ ہی میری معراج کروے سی، اتنا وڈا حکم ہے، اس گلو رب نے اپنے محبوب تو سفر کر رہے، کعبۃ اللہ تو بیت المقدس تو پہلے آسمان، پہلے تو دوجے تو تریجے، ستویں آسمان، سدرۃ المنتہا، عرش معلیٰ تے رب نے محبوب کو صدقے اے تحفہ دیتے، تحفہ ہے، تدسو اے دیتا ہویا تحفہ تو تمہیں ٹھکرا دی رب راضی ہے؟